نور الدین زنگی دمشق وچ ہووے، حسین دا نانا راتی ترے واری دیدار عطا کر چھڈدا اے۔ نور الدین زنگی جمال الدین موصلی نوں پچھدا اے، ترے واری کملی والے فرمایا میرے روضے تے آ۔ شاہ جی، تاریخ بڑی ڈاڈھی اے، 500 سال توں بعد نور الدین زنگی میرے نبی دا دیدار پیا کردا اے۔ اس نہیں آکھیا اے میں خواب ویکھیا تے کوڑ اے۔ نا نا، اوتھوں ہی گھوڑا تیار کیتا اے، نال چند ساتھی لئے۔ چلدیاں چلدیاں جدوں گھوڑا تھک جاندا ہا، انج نور الدین زنگی گھوڑے نوں ہتھ بنھ کے آہندا، اللہ دا واسطہ ای، جلدی یار دی نگری تے لے چل، مینوں دیر نہ کر، میں نبی دے قدماں وچ جانا چاہنا۔ جویں کملی والے دا گنبد خضرا نظر آیا، نور الدین زنگی چیخاں پیا ماردا اے، رو کے میرے کملی والے دا در ویہندا اے۔ ایہدا نقشہ میرے پیر باہو عارفاں دے سلطان نے بڑی ڈاڈھی گل نال کھچیا اے۔ جویں کملی والے دا روضہ ویکھیا اے، نور الدین نالے روندا اے، نالے تڑپدا، نالے آہندا اے، تن میرا او جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں ہو، اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ول بھجاں۔ ہو لوں لوں دے مڈھ لکھ لکھ چشمہ تے ہک کھولاں ہک کجاں۔ ہو مرشد دا دیدار ہے باہو، مرشد دا دیدار۔ جنہاں جنہاں نوں مرشد رنگیا ہویا اے، آ بیٹھے نیں سید زادے ہو کے۔ میں پچھے جیہا عرس پاک تے گیا، میں سید زادے نوں ہتھ کھولیا نہیں ویکھیا۔ اپنے پیر دی نگری تے صاحبزادیاں دے سامنے ہتھ بنھ کے سید کھلوتا رہیا اے۔ اوئے جدوں سائیاں رنگ چڑھیو، پھر مرشد دا دیدار رب دا دیدار بن جاندا۔ ایویں نہیں کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ۔ جدوں میاں محمد بخش دا ناں لئیے، اودوں انگوٹھے نہ چمے کرو۔ اے او میاں محمد بخش کھڑی دا تاجدار اے۔ کشمیر دے اندر میرپور شہر دے نال انہاں دا دربار اے۔ اے میں اوہدا ناں لینا، اوہدے ناں تے انگوٹھے نہ چمے کرو۔ ایویں میاں محمد بخش دے کول اک بندہ بیٹھا آیا، آپ نے اس کوئی گفتگو ہوئی۔ نال دا بندہ آہندا میاں محمد بخش نوں مخاطب کر کے، اس ناں چمیا، ہتھ چمے، اس آکھیا، تہاڈا ناں محمد دے نال ملدا اے۔ اس آکھیا، میں محمد ٹھگ، میں محمد چور، جیندا لوکی کلمہ پڑھدے، او محمد ہور۔ آپ نے فرمایا، کتھے میں، کتھے کملی والا؟ میں تے اوندا نوکر ہاں، میں اوہدا غلام ہاں۔ میرے ناں تے تساں انگوٹھے نہیں چمنے، ہتھ نہیں چمنے۔ میں تے اس کملی والے دا غلام ہاں۔ اس واسطے میرے ویرو، کملی والے دے غلاماں دی شان ہی بڑی ہے۔ میاں صاحب جدوں مرشد دے دیدار ول آئے، آپ فرماندے نیں، در مرشد دا او یارو خانہ کعبہ تے حج ضروری کریے، رکھ تقویٰ محبوباں والا تے چل دوبارہ ملیے۔ اللہ والیاں دی یاری ہووے۔ واہ واہ۔ بھائی شہادت خان، بڑی رونق نہیں بن گئی؟ اتنے سوہنے جی آ گئے نیں۔ ادھے تے میرے پیار والے نیں تے ادھے تہاڈے پیار والے نیں۔ ہاں جی۔ تے اگوں مڑ جی گلدستہ جیہڑا کملی والے دی محبت دا ہے۔ اللہ پاک تہاڈا آؤنا قبول فرمائے۔ جتنے جی جڑ کے سبحان اللہ پئے آہندے ہوئے، انج گلدستہ بن کے میاں حنیف دی قبر تے فرشتے لے جان گے۔ اور آواز دین گے، یا صاحب القبر العمیق ھذا من اہلک۔ اٹھ ڈونگھی قبر آلیا، شالا مگر کسے دا کوئی ہووے۔ فرشتیاں نوں ویکھ کے خوش ہو کے اٹھسی، پچھسی، کیویں آئے ہو؟ فرمایا، من اب او ام او اخ او صدیق او کما قال، تیریاں پتراں، تیرے ماں پیو، تیریاں سجناں، تیرے بیلیاں، شاہ ہوراں تیرے واسطے سوہنے دی نعت دا، کملی والے دی نعت دا، قرآن دا، حضور دی نعت دا، سبحان دا تحفہ گھلیا ای۔ قبول توں کر لا، بیڑا میرا رب پار فرما چھڑسی۔ دوسری حدیث شاہ جی ایہہ وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، ریاض الصالحین وچ اساں پڑھی آہی، طالب علمی دور وچ 2001 وچ، تقریباً 99 وچ اساں حدیث پاک یاد کیتی، مینوں اودوں دی یاد ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لأخیکم وسلوا لہ التثبیت فإنہ الآن یسأل۔ فرمایا، جدوں بندہ فوت ہو جائے، اوہنوں کر لو مٹی دے ہیٹھ دفن۔ اوہندی حالت انج ہوندی اے بئی جیویں بندہ نہر وچ ڈگ پوے نا، پانی تارو ہو جاوے تے پانی دے وچ بندہ گوتے کھاوے، مڑ اوہ سہارے دی تلاش کردا اے، سوہنیا مڑ کی کریے؟ فرمایا، جے اوہنوں سہارا جاوے لبھ تے مڑ آہندے نیں سوہنیا اوہندی خوشی دی انتہا کوئی نہیں ہوندی، جان بچ گئی۔ میرے پاک نبی فرمایا، قبر وچ مومن دی مثال اسے طرح اے، اوہ قبر دی ہنیری کوٹھڑی، نہ سانس، نہ آکسیجن، نہ گل نہ بات، بڑا اوکھا منظر اے۔ اودوں فیر اوکھے ویلے جدوں پچھوں کوئی وارث قرآن پڑھدا اے نا تے دیندا اے تے قبر وچ فرشتے آہندے نیں، اوئے مبارک ہووی، تیرے سائیں اپڑ گئے۔ بھائی اعجاز، کیڈیاں بختاں والا اے جیندے مگروں کوئی دعا اپڑاوے۔ میں جنے وہابی ہاں تے میں لوں نوں ابے نوں بخشنا۔ میں 14 پڑھے ہاں، 16 پڑھے ہاں، مڑ میں 34 پڑھ گیا باہر دے ملکوں، میں 48 پڑھ کے آ گیا۔ تے ہن میں لوں نوں ابے اماں دی قبر تے وی جانا۔ لکھ لعنت ایہو جی اولاد دی، جیہڑے ماں پیو نوں آہندے نیں، جمیا ای نے چنگا کیتا، بنگلے کوٹھیاں وی دے گئے نا، اساں لوں نوں بخشنا۔ اوئے اولاد نوں انج دا پڑھاؤ، انج دی تھاں تے پڑھاؤ، کم از کم اینی جوگی تے ہووے نا، کدی پھل لے کے ماں دی قبر تے جا کے، ابے دی قبر تے جا کے سلوٹ کرے، ابا بھلا ہووی، ایڈے اوکھے ویلے چ مینوں پڑھایا ای، اج میں تیری قبر تے قرآن وی پڑھدا آ رہیا، پھل پاندا وی جا رہیا۔ ہارون آباد دے علاقے چ اک واری تقریر تے گیا، حق باہو والے پیراں دے نال۔ جی، تے اس دور وچ تقریراں مڑ میریاں ہوندیاں ہیاں۔ میں تقریباً کوئی 350، 375 تقریر انہاں دے نال، کوئی پنج اک واری گیا میں دورے تے۔ اوتھے ختم وچ آ گیا تے چنگا نشاں دا کوئی بندہ فوت ہو گیا، مائی انہاں دی فوت ہو گئی۔ اوہ پیراں نوں آکھیا، مولوی تہاڈے نال چون سر سر والا اے، تے سانوں کوئی میاں صاحب دے شعر دو چار سنا جاوے، نال کوئی ختم پڑھ جاوے۔ میں جی ٹر گیا، استاد پیراں مینوں گھلیا بئی جا، ٹھو ٹھو پڑھ آ، مڑ اگاں وی جانا ساں۔ میں اوتھے گیا، میں تقریر کیتی، ایہو حدیث پاک میں پڑھی۔ اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لأخیکم وسلوا لہ التثبیت فإنہ الآن یسأل۔ فرمایا، جدوں میت نوں دفن کر لیا جاندا، حضور نے فرمایا، بس جلدی بھج کے مڑ پچھاں نہ گئے کرو، ینتظر الدعوۃ، مرن والا تیری دعا دا انتظار پیا کردا اے۔ فرمایا، فیر اوتھے قبر تے کھڑیاں ہو کے تسی قال استغفروا لأخیکم، اپنی ماں واسطے، اپنے بھرا واسطے، اپنے پیو واسطے، جنہوں دفن کیتا اوہدے واسطے مغفرت دی دعا کرو۔ میں قرآن پاک تے دو ترے حدیثاں تھلے اتے سنائیاں تے اوہ ہا پروفیسر آ، اوہ مڑ انہاں دا پتہ دوروں ہی لگ جاندا اے۔ اوہ حالات ہور وی آہے۔ اوہ بھنا آیا، اس آکھیا، جی ایک منٹ مولانا، رکیں، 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 آپ نے جانا نہیں ہے۔ میں آکھیا، بس کم خراب ہو گیا۔ میں ختم دی تقریر کیتی تے بندہ دوجی پارٹی دا، ایس ہن للکارنا بئی غلط اے۔ اوہ سپیکر تے آیا، پر ایڈی ایڈی اکھ چ اتھرو، آہندا، مولانا، میں نے 22 سال ہو گئے ماں کو دفن کیے ہوئے، مجھے نہیں پتا میری ماں کی قبر اب مجھے ملے گی بھی نہیں، یہ میں نہیں کہہ سکتا، کیونکہ میں نے جا کر دیکھا ہی نہیں ہے زندگی میں۔ بس دفن کیا ہے، پڑھایا اس نے مجھے، بڑا پیار، بڑا شفقت بڑی کی، لیکن میں نے 22 سال ہو گئے اس کو یاد تک نہیں کیا۔ آج آپ کی گفتگو نے ایسا مجھے جھنجھوڑا ہے، پہلے ماں کی قبر پہ جا کے سلام اور قرآن پڑھوں گا، پھر میں اپنے بچوں کے پاس جاؤں گا۔ جیہڑے نہ سمجھدے نیں گفتگو نوں، جیہڑے پک کردے نیں، اوہ اپنے آپ نوں ڈھا وی لیندے نیں، بئی توں سچا ایں یا قرآن سچا اے یا مصطفیٰ دا فرمان سچا اے۔ اللہ اکبر کبیرا۔ حضور نے فرمایا، قبر دی ہنیری کوٹھڑی چ بندے نوں رکھ کے آ جاؤ، بھلنا نہیں اے۔ یا رسول اللہ، کی کریے؟ فرمایا، قال استغفروا لأخیکم، اپنے بھرا واسطے مغفرت دی دعا کرو۔ سوہنیا، مناں مٹی دے تھلے میاں حنیف نوں دب آئے نیں۔ ہن پچھے دعا دا فائدہ کی اے؟ قرآن اتے پڑھن دا فائدہ کی اے؟ میرے کریم نبی نے فرمایا، قال استغفروا لأخیکم وسلوا لہ التثبیت فإنه الآن يسأل۔ فرمایا، تساں پچھاں دب کے ہٹدے ہو، فرشتے قبر وچ آ جاندے نے۔ من ربك، تیرا رب کون ہے؟ اتے مڑ قرآن پڑھن آلیاں دا، درود شریف پڑھن آلیاں دا، پچھوں قرآن پڑھن آلیاں دا فائدہ ایہہ ہو جاندا، میت آہندی، ہن توں دس، تیرے سوالاں دا جواب دیواں یا اتے سوہنے دی نعت پڑھی جا رہی ہے، ایہہ سندا رہواں؟ حضور فرماتے ہیں، پھر عذاب میں تخفیف کی کر دی جاتی ہے، پھر گفتگو اور لب و لہجے میں، فرشتوں کے لب و لہجے میں نرمی آ جاتی ہے۔ پھر اتنی دیر ہوتی ہے، توجہ نال جملہ سنیو، پھر اتنی ہی دیر میں، تھوڑی تھوڑی دیر میں یہ سوال و جواب کے سلسلے بند ہونا شروع ہوتے ہیں۔ پھر آواز دیتے ہیں فرشتے، ما كنت تقول في هذا الرجل؟ وہ بتا، تیرے سامنے کون سی ہستی آ رہی ہے؟ جب محمد عربی کا چہرہ دکھلایا جائے گا تے پھر میاں نی وی پکار کے آہندا ہووے گا، تیرا میرا اماں ابا جیہڑے دنیا توں ٹر گئے، سوہنے دا دیدار کیتا ہووے گا تے ایہی آکھیا ہووے گا، نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ۔ پڑھو، پڑھو، سارے پڑھ لو۔ نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ، گناہگاراں نے راہ تیرے ملے یا رسول اللہ۔ جیہدا مان تران حسین پاک دا نانا ہے۔ شاہ جی، اللہ دی قسم ہے، میں حج کیتا، عمرے کیتے، تساں حج کیتے، عمرے کیتے، تہاڈے وچوں کئی نبی دا روضہ ویکھ آئے، کئی حج بیت اللہ کر کے آئے۔ جنہاں وی حج عمرے کیتے نے، سانوں سنیاں نوں مان نہ حج تے، نہ روزے تے، نہ نماز تے، مان ہے تے اک حسین دے نانے دا مان، اک کملی والے دا مان اے۔ زمیں میلی صدی بچیا، بڑا سوہنا شعر آ گیا، سن۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا۔ اور ایہہ حقیقت نہیں ہوندا۔ دعوت اسلامی دے اک مولانا صاحب دی قبر، انہاں دیہاں چ نا، پچھے بارشاں ہوئیاں نا، ہن شروع ہے سلسلہ بارش دا۔ کراچی دے اندر اک عاشق رسول دی قبر بہہ گئی تے 2004 اچ کہ 5 اچ انہاں دی تدفین ہوئی۔ کنے سال ہو گئے؟ 20، 21 سال ہو گئے۔ تہاڈا ناں نہیں مینوں یاد۔ ملک اسلم صاحب، بڑی جوڑی گیا انہاں بابیاں دی، اللہ شالا سلامت رکھے جی، اللہ جوڑیاں سلامت رکھے۔ ملک صاحب، 20، 21 سال اچ ڈاکٹر دسدے نے با 18 گھنٹیاں توں بعد نونہہ جیہڑے نے جھڑنا شروع ہو جاندے نے میت دے۔ لیکن اس عاشق رسول دی جدوں قبر پانی دے وچوں انہاں او مٹی چائی کڈھی نا، تے اجے کفن نوں وی انج پاڑیا، حالانکہ کپڑا مٹی چ پیا رہوے گل جاندا ہے تے ڈھلا ہو جاندا ہے، ہتھ لائیے تے پھٹدا جاندا ہے۔ لیکن اس عاشق رسول دی، بھائی شہادت خاں، میت نوں جدوں چین واسطے ہیٹھاں لتھے نا، تے اجے تک چہرہ انج آ جویں ہنے کملی والے دا دیدار کر کے ہٹیا ہے۔ اوندا عقیدہ کی ہا؟ اوندا عقیدہ ہا حق چار یار اعلیٰ ن، ہر صحابی نبی۔ اے بابے الیاس عطار قادری سبق دتا ہے تے انہاں دے سبق تے شالا اسی اڑ جاویے، پک کر جاویے۔ اوندا عقیدہ ہا پنج تن پاک توں بغیر وی واہ کوئی نہیں، حق چار یار توں بغیر وی واہ کوئی نہیں۔ اوس میرے کملی والے دے غلام دی قبر اچ 21 سالاں توں بعد قبر اچ اجے خوشبوواں پئیاں آؤندیاں نے۔ ایہدا ترجمہ ای بابیاں ساڈیاں کیتا ہے، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا، محمد کے غلاموں کا کفن میلا۔ کملی والے دا پیار، سوہنے دا پیار۔ عشاء 9:15، 9:20 ہو گئے۔ اگر 20 منٹ اتے ہو جان تے حاجی صاحب رولا تے کوئی نہیں۔ تسی دسو، تسی سارے چپ رہو۔ تسی دسو حاجی صاحب۔ اے شکر ہے، حاجی ہوراں اجازت دے چھڈی، ہن خیر مہر نہیں تے نہ کردے۔ نہیں، نہیں، بس کر۔ ساڈی جرأت ای اگاں جان دی۔ سبحان اللہ اچی بن گئی۔ اجے تے میرے بچیاں دی، اجے تے ادھی مسیت جیہڑی اے، ادھی مسیت دی فرمائش جیہڑی اے، اوہ ڈولی اے۔ او صدیقی صاحب، اسی ڈولی سننی۔ کیوں بھئی چاچا، ایویں گل اے؟ ہاں، بڑے بندے ڈولی سنن آئے بیٹھے نیں۔ کیوں بھئی صفدر بھٹی صاحب، ایویں؟ اللہ تہاڈے باہاں قبول کرے۔ اللہ شالا مسیت بنائی، اللہ حضور دا سوہنا گنبد خضرا بنایا، نقشہ دتا، اللہ زہرا دے پتراں دا صدقہ ہور رزق عطا فرمائے۔ جنہاں جنہاں بنانے چ حصہ لیا، جنہاں لنگر کھانے چ حصہ لیا، اللہ سوہنیا سب تے کرم فرمائیں۔ اللہ اکبر کبیرا۔ حضرات، آؤ میرے نبی کریم دے غلامو سنو، یمن دا تاجر گھروں باہر نکلیا، 2 سالاں بعد گھر آیا تے اگے بال گھر پیا کھیڈے۔ بیوی نوں پچھدا اے، "اے بچہ کیندا اے؟" اس آکھیا، "تیرا تے میرا۔" اس آکھیا، "میں سفر اچ آں، میرا مڑ کیویں ہو گیا؟" اس آکھیا، "حبشی النسل اے، ولد الزنا۔" شاہ جی، کتاب لکھیتی اے، معدن کرم ناں اے کتاب دا، تے حضرت کرماں والے دے آستانے توں چھپی اے، اوکاڑے توں۔ اوندے چ واقعہ انہاں مفصل حدیث پاک دے حوالے نال لکھیا، پر دے موتی چھڈے نیں، کمال کر چھڈی اے۔ جدوں میاں بیوی لڑ کے عروج تے لڑائی پہنچ گئی، بی بی چنگی آہی، اس آکھیا، "رولا نہ پا، شریک سنسن، برادری سنسی، میں وی گندی ہوساں، توں وی گندا ہوسیں، گل کوئی نہیں۔ توں کی چاہنا؟" اس آکھیا، "میں دوواں نوں قتل کرنا اے، تینوں وی تے بچے نوں وی، میں نہیں رکھنا۔" اس آکھیا، "مینوں پیدا کرن والے دی قسم اے، جس مہینے توں گھروں نکلیا، اسے مہینے اللہ مینوں حرص لا چھڈی، اللہ مینوں پتر دتا۔ میں تے آکھیا توں خوش ہوسیں، مبارکاں دیسیں، مٹھیائیاں ونڈسیں، تے توں الزام لا لیا۔" حافظ جی، جدوں الزام عروج تے اپڑ گیا، زن گھر وچ پیدا ہو جائے، گھر بھائی شہادت خاں اجڑ جاندے نیں، گھر نہیں بچدے۔ جدوں بیوی بچے لڑائی تے عروج اپڑ گیا میاں بیوی دا، او بی بی چنگی آہی، اس آکھیا، "اک آخری خواہش میری قتل توں پہلے پوری کر دے۔" اس آکھیا، "دس کیہڑی آ؟" اس آکھیا، "چل مینوں ہک واری حسین دے نانے کول مدینے لے چل۔" ہائے ہائے۔ شاہ جی، اس آکھیا، "چل۔" تیری آخری آرزو پوری کیتی۔ بچے نوں کچھڑ چایا، میاں جی، کچھڑ چا کے تے ٹر پئے مدینے ول نوں۔ حضور دے شہر، میں مختصر کر جاواں، جلدی اگے سفر کر جاواں۔ حضور دے شہر مدینے اپڑ گئے۔ کملی والے دا گھر بوہا پچھیا، گئے۔ حضور اپنے غلاماں چ بیٹھے، مسئلے لوکی پچھ رہے نیں، زیارت کر رہے نیں، جا رہے نیں، آ رہے نیں۔ جدوں میاں بیوی دی واری آئی، میرے کملی والے آکھیا، فرمایا، "ایڈا سوہنا جاتک چائی پئے ہو۔" انج اس بچہ چایا، چا کے شاہ جی تے روندی اکھاں دے آنسو پروئے ہوئے تے رو کے آہندی اے، "سوہنیا میرا گھر اجڑ گیا۔ کملی والیا میں اجڑی تیرے در تے آئی آں، سوہنیا میری لاج رکھ لئیں، میں بے قصور آں۔" میرے کملی والے انج بچہ چایا، اوہدی جھولی وچ رکھیا، فرمایا، "خیر اے نا، آ جو گئی ایں، اللہ وارث اے، ایتھے روندے اسی ہسا کے گھلنے آں۔ حوصلہ کر۔" پچھیا، "بیلیا کیویں آیا ایں؟" اس آکھیا، "سوہنیا میری بیوی زیادتی کیتی۔" "کی کیتا اس؟" "ایہہ زنا دا بچہ جنیا اے۔" میرے نبی فرمایا، "اٹھ، دو گواہ لے کے آ۔" معدن کرم وچ لکھیا اے، حضور نے جدوں اینی گل کیتی، او تڑپیا۔ اس آکھیا، "جی میں پردیس وچ آں، مینوں کی پتہ کی ہویا، کیویں ہویا؟" فرمایا، "تیرے کول دلیل کیہڑی اے بئی بچہ حرامی اے، میری بیوی زیادتی کیتی؟" جی، اصول دی گل ایہہ آہی۔ اس اینی کیتی، "سوہنیا، ایہہ بچہ کالے رنگ دا اے، حبشی النسل اے، مینوں میری بیوی دسیا وی کوئی نہیں بھئی حرص لگ گئی اے۔" میرے کملی والے فرمایا، "رنگ ول نہ ویکھ، رنگ تے میڈے بلال دا وی کالا ہا، اساں کعبے دی چھت تے کھلار کے اذان دیوا چھوڑی اے۔" اگلے جملے مزید شاہ جی موتی پرون والے نیں اور دل دی تختی تے لکھن والے نیں۔ تھوڑی دیر گزری، ہن سنو، میرے کریم نبی چپ کر گئے۔ "سوہنیا، میں بے قصور ہاں، میں حرام زدگی نہیں کیتی، میں اپنے خاوند دی امانت وچ خیانت نہیں کیتی۔ سوہنیا، ایہہ بچہ ایہدا اے، حلالی اے، میں زیادتی نہیں کیتی۔" میرے کملی والے فرمایا، "بی بی چپ کر جا، ایتھے آ جو گئی ایں، ایتھے فیصلے میں نہیں کردا، میرا رب کردا اے۔" میرے کملی والے چپ کر کے بیٹھے ہوئے نیں، انتظار کر رہے نیں۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے۔ سارے بولو یار، کلیجہ ٹھر گیا تہاڈے سوہنے چمکدے چہرے ویکھ کے۔ بڑے سالاں توں بعد میں تہاڈی زیارت انج مجمع چ کر رہیا واں۔ سارے بول لو، ساڈے نبی دی زبان ساڈے واسطے، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں، ساڈے نبی دی زبان۔ تھوڑی دیر گزری، بھائی مالک، تھوڑی دیر گزری اے، میرے کریم نبی چپ کر کے بیٹھے ہوئے۔ انج میرے نبی نے نظراں نیویاں کیتیاں ہوئیاں، اتوں انتظار ہو رہیا اے۔ اینی دیر گزری اے، بڑا وڈا ناں لین لگا، بہت بڑا نام اگے آ گیا۔ تھوڑی دیر گزری اے، زہرا دا لال حسین آ گیا۔ اوہ آیا اے جنہوں میرا نبی موڈھیاں تے چا کے مدینے دی گلی وچ چلے آئے۔ اوہ آیا اے جنہوں میرے نبی پاک فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه، جیندا میں مولا، اوہدا علی مولا۔ اے بابے واسطے ارشاد فرمایا، پتر واسطے کی فرمایا؟ حسين مني وأنا من الحسين۔ آئے کس رنگ نال حسین؟ انج کملی والا بیٹھا ہے، بچہ ماں جھولی چ لے کے ڈیکری پئی روندی ہے، سوہنیا میرا گھر آباد چا کر۔ کملی والیا، تیرے بوہے توں اگے وڈا بوہا کوئی نہیں۔ شاہ جی، تہاڈے نانے دی درگاہ ہووے، جتھے روندے آئے نیں سوہنے، ہسا کے گھلے نیں، روندیاں واپس نہیں گھلیا۔ اللہ اکبر کبیرا۔ حسین آ گئے۔ کون آ گئے؟ میرے مولا حسین آ گئے۔ بولو بولو، کون آ گئے؟ میرے مولا حسین آ گئے، حسین بادشاہ آ گئے۔ میرے کریم نبی دا نواسہ آیا، چپ کر کے نہیں آیا۔ میں دسن لگا حسین نانے دی جھولی اچ آ کیویں رہیا ہے۔ ذرا دل اچ جگہ بناؤ نا تے سجا چک کے آکھو سبحان اللہ۔ میں ہن دساں ملک جی، میں دساں حسین اپنے نانے ول آ کیویں رہیا ہے۔ اچی اک واری ذرا فیر سبحان اللہ آکھو، میں حسین دی آؤنی دساں۔ حسین پاک نانے دی بارگاہ چ آ رہے، آ رہے تے زبانوں چپ نہیں۔ تیرا میرا بچہ گھر آئے، موبائل نال کھیڈ رہیا ہے، ابا 100 روپیہ دے، ابا 50 روپیہ دے، ابا میرے کھڈونے لے کے آ، نانا میرے کھڈونے لے کے آ۔ حسین انج نہیں آیا۔ حسین کیویں آیا؟ يس والقرآن الحكيم إنك لمن المرسلين۔ حسین قرآن دی تلاوت کردا آ رہیا ہے، کردا آ رہیا ہے۔ جویں جویں قریب آیا ہے، پھر آکھنا پے گیا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ بولو بولو، جیہڑے بچے میرے پچھے جمعہ پڑھدے رہے نیں، اوہ تے میری فطرت توں واقف نیں۔ سارے مل کے ذرا جھوم کے پڑھ لو، سید زادے نوں گواہ بنا لو۔ انہاں دی گواہی پے گئی، ساڈا گناہگاراں دا بیڑا پار ہو جانا ہے، میاں محمد حنیف دا بیڑا پار ہو جانا ہے۔ سارے کہہ لو، نبی کا گھرانہ ہے یہ آستانہ۔ خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو، ہے زینب کا نانا بڑی شان والا۔ جویں جویں حسین نیڑے آئے، قرآن پڑھدے آ رہے، ماں دی گود وچ بچہ۔ ہن فیصلہ ہون لگا، جملے میرے ول ویکھنا ہے، میری اکھ چ اکھ پا کے میرے چہرے ول ویکھ کے جملے سنو تاکہ سمجھ آ جائے۔ اللہ بھائی شہادت خان تیرے والد نوں، حافظ صاحب تہاڈے والد نوں اللہ جنت چ اعلیٰ گھر دیوے۔ اللہ نبی پاک دے صدقے جنہاں دے ماں پیو ٹر گئے، اللہ انہاں نوں جنت چ اعلیٰ مقام دیوے۔ بھائی مالک صاحب، جدوں حسین آیا، جویں جویں حسین قرآن پڑھدا آوندا ہے، او بچہ ماں دی گود چوں سر چکدا ہے، چک کے حسین نوں ویہندا ہے۔ انج حسین آ رہے نیں، جویں جویں حسین آ رہے نیں، بچے نے دوویں ہتھ متھے تے رکھ لئے نیں۔ جدے جدے حسین آ رہے نیں، جویں جویں حسین آ رہے نیں، بچے نے شاہ جی دوویں ہتھ متھے تے رکھے ہوئے نیں۔ میرے کریم نبی اٹھے، اٹھ کے بچے نوں ویکھیا، بچہ رڑدیاں رڑدیاں اودھروں حسین نانے دی جھولی وچ آ کے بہہ گیا۔ اودھروں او بچہ جیندے تے الزام لگا گا، او حسین دے قدم چمن لگ پیا۔ میرے نبی فیصلہ عطا کر دتا، فرمایا، جا بیلیا، مبارک ہووی، تیری بیوی حلالی پتر جمیا ہے، تیرا نطفہ ہے۔ سوہنیا، دلیل کی ہے؟ میری زندگی توں وڈا جملہ ہے بھائی شہادت خان۔ اللہ اکبر کبیرا ملک جی۔ میرے کریم نبی فرمایا، جا مبارک ہووی، تیرا گھر آباد ہو گیا ہے، شک کڈھ دے۔ سوہنیا، دلیل کی ہے؟ فرمایا، میری آل نوں حرامی سلام نہیں کردا، حلالی ہمیشہ سلام کردا۔ اللہ اکبر۔ افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا۔ کیوں افضل ہے؟ نبیوں کا تاجدار ہے نانا، ولیوں کا تاجدار ہے بابا۔ حسین منی وانا من الحسین، نبیوں کا تاجدار ہے۔ میرے ویرو، میرے حسین بادشاہ نے بچے نوں وی سینے نال لایا، حسین نوں وی سینے نال لایا۔ فرمایا، جھلیا، بغیر دلیلاں توں گلاں نہیں کری دیاں۔ تیرا گھر آباد ہووے، مبارک ہووی، بچہ لے جا جھولی چ پا کے، تیری بیوی زیادتی نہیں کیتی۔ ہاں جی، میرا نبی اجڑیاں نوں وسا چھڑدا ہے۔ تے جیہڑا اس در توں دھکیوے نا، اللہ جاندا، محراب متھے تے بھاویں 1.5 فٹ the بن جاوے، اوہدے پلے ککھ نہیں رہندا، جیہڑا حضور نوں اپنے جیہا آکھ چھڈے۔ جیہڑے کہندے سن مراں گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نیں۔ جیہڑے ترسدے سن دید نوں دنے راتیں، اج انہاں وی ڈھولیاں باریاں نیں۔ ہک بند کوٹھڑی ملنی اے رہن خاطر، جنوں بوہے تے نہ کوئی باریاں نیں۔ محمد بوٹیا جھوٹھ ای اوئے جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں۔ محمد بوٹیا، بوٹیا جھوٹھ ای جگ سارا، کملی والے دیاں سچیاں یار۔ میرے ویرو، ڈولی دے دو شعر پڑھیے تے اجازت لویے، فیر دعا منگیے، فیر نماز پڑھیے۔ جیندے اتے رب راضی ہووے نا، ساڈے معاشرے چ اوہنوں چنگا گندے نیں، ڈھیر رب راضی جیندے کول رزق چوکھا آ جائے۔ ساڈے عام معاشرے چ بڑا رب راضی، کی ہویا؟ 7 کلے بھوئیں لے لئی اس مڑ۔ انج ہی ہے نا شاہ جی، ایہی ہے۔ واہ، بڑا رب راضی، کی ہویا؟ دوویں چھوہر باہر وگ گئے۔ ایہی ہے۔ ہاں، میں کوئی لندن ہوناں، ایتھے تہاڈے چ ہی ہوناں۔ ایہی سنیندا ڈیریاں تے بہہ کے۔ واہ، بڑا رب چھوہراں راضی آ، نڑی اراں کرن جی۔ واہ، بڑا فلانے تے رب، کی ہویا؟ کل گرنڈی آندی، او وڈی گڈی لے آندی۔ کملی والے شاہ جی کی فرمایا؟ فرمایا، جیہدے اتے اللہ راضی ہووے، اوہنوں اپنی بارگاہ وچ سجدے دی توفیق عطا کردا ہے۔ جیندے اتے رب راضی ہووے، اوہنوں کی کردا ہے؟ اوہنوں اپنی بارگاہ چ سجدے دی توفیق عطا کردا ہے۔ ہن ایہہ ویکھ لو، باہلے بندے ہن، فلانا کوئی نماز پڑھدا، فلانا نیڑے نوں جاندا، ایہہ اوہدا قصور نہیں ہے۔ اوہنوں رب توفیق بخشی نہیں، رب اوہدے سجدے قبول کیتے ہی نہیں، اوہنوں اپنا جھکنا بارگاہ چ گھلیا ہی نہیں۔ پر جدوں بندہ مڑ جھکن آوندا ہے نا، میں بڑے ڈاڈھے جیہے بندے نوں جاننا، اوہ پولیس والیاں نوں ویہر جاندا، دارو لے کے اتے کھلو جاندا، پولیس والیاں نوں شراب دی بوتل لے کھلو جاندا۔ انج رب موڑا موڑیا، انج موڑا موڑیا اوہنوں۔ میں اک حدیث پاک پڑھی آہی اوہدے سامنے، تے اس حدیث نے کفل دا میں واقعہ سنایا۔ بھئی شرابی تے زانی نے اک عورت نوں روندیاں ویکھ کے پچھیا، بئی توں رنی کیوں ایں؟ تیری میں 60 لکھ روپیہ بھریا تیرا اک رات دا، تے تینوں تیری مرضی نال لیاندا۔ ترمذی دی حدیث ہے شاہ جی۔ تے حضور پاک حدیث سنا کے اتنا روئے، روندے جا رہے ہن، صحابی روندے جا رہے ہن۔ تو اس بی بی نے آکھیا، ڈر تیرا نہیں، ڈر اس دا ہے جیندی بارگاہ چ سرگی اٹھ کے میں سجدہ ریز ہوندی آئی۔ میں اوہدے ڈر توں رو رہی ہاں، جیندی بارگاہ چ میں سرگی اٹھ کے سجدہ ریز ہوندی آئی۔ ہور کوئی نہ مینوں ویہندا، صرف میرا رب مینوں ویہندا ہا۔ اج میں اوہدے توں ڈر گئی ہاں۔ کفل انج ڈریا، اندر گیا، سور تروڑا روپیاں دا بھر آندا، سونے دے سکے، چاندی دے سکے۔ اوہدا کہا، جا، میری اس جہان وی بہن، اگلے وی جہان بہن۔ ایہہ روپیے وی لے جا، اوہ وی لے جا۔ بس رب تے اینی کو دعا کر چھڈ، جیہڑے اتھروں رب تینوں دتے نیں، رب مینوں وی عطا کر چھڈ۔ اتھرو منگے سراب، انج دا بیڑا پار کیتا، راتی وضو کر کے مصلے تے ڈھٹھا ہے، اودوں ہلیا ہے جدوں روح پرواز کر گئی ہے۔ ہک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا۔ اوئے لکھاں گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا۔ سو واری میں توبہ بھنی، مولا میں آں بے اعتبارا، او مڑ وی مولا فضل تیرے دیاں تے میں آساں رکھن والا۔ بس میرے ویرو، وقت کافی ہو گیا، جلدی نال پڑھیے، اجازت لئیے، نماز the time وی ہے۔ اللہ پاک اگے دعا کرو، اللہ سوہنیا سانوں اپنی بارگاہ جھکن والا بنا لا۔ اللہ سوہنیا، توں ساڈے تے رنج ایں، تاں سانوں سجدے دی توفیق نہیں دیندا۔ اور رزق تے کافراں کول وی بڑا، رزق تے بے ایماناں کول، ہندوواں کول وی بڑا۔ ہن آکھیے انہاں تے بڑا رب راضی ہے؟ نہیں، رب اوندے تے راضی ہوندا ہے جنہوں اپنی بارگاہ سجدے دی توفیق دے چھڈدا ہے۔ میں اج مغرب دی نماز شاہ جی نہیں پڑھ سکیا۔ میرا دل روندا ہے پیا، میں مغرب دی نماز نہیں پڑھ سکیا۔ میں راتی آ منڈی بہاؤالدین دے علاقے چ، رستے چ پانی آ بڑا کھڑا آ، اتھوں گڈی ساڈی خراب ہو گئی، تے لدا ہویا دن رات چلان والا۔ او میں صبح اٹھیا 11 بجے تے میں اٹھ کے چلا گیا فیصل آباد۔ عصر میں اللہ کیتا پڑھ ہی گئی تے مغرب رہ گئی ہے۔ او گڈی صحیح کراندیاں اسی لیٹ جیہڑے ہوئے آں 20-25 منٹ اپنے ٹائم توں، او وی اس وجہ نال ہوئے آں۔ تے میرا دل روندا پیا تے میں دل وچ پیا سوچدا، پتہ نہیں اج رب میتھے ناراض ہو گیا ہے تے میں نماز نہیں پڑھ سکیا، مینوں اس اپنی بارگاہ جھکن نہیں دتا۔ کوشش کیتی کرو، اللہ دا واسطہ ہے، اپنے آپ نوں حسین دے کردار وچ ڈھال لوو۔ میرے حسین بچڑے دے کے نماز بچا کے دتی ہے سانوں، قرآن بچا کے دتا ہے، ایندے نال پیار کر لو۔ ایہہ بڑا عظیم تحفہ ہے۔